بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں پنجابی وسیب نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسیں تہاڈے اپنے چینل مسعود صفدر تے اج فیر دوہڑے لے کے آئے آں۔ امید آ کہ تہانوں دوہڑے پسند آ رہے ہون گے تے تسیں ایہنوں لائک کریا کرو تے ساڈے چینل نوں سبسکرائب کرو۔ اگر تہانوں دوہڑا پسند آندا اے تے اوہدا کمنٹ دے وچ سانوں جواب دیا کرو۔ اسیں تہاڈے واسطے ون سونے نویں نویں ٹاپک لکھاں گے تے اسیں تہانوں انٹرٹین کراں گے۔ تے چلو چلدے آں جی پہلے دوہڑے دی طرف کہ صم بکم عمی فہم دی کدی کھول کے پڑھ تفسیر اے۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ صم بکم عمی فہم دی کدی کھول کے پڑھ تفسیر اے۔ ایتھے گونگے، بہرے، انھے ہن۔ بہت اعلیٰ۔ قرآن دے وچ تحریر اے۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ ایتھے گونگے، بہرے، انھے ہن، قرآن دے وچ تحریر اے۔ تے لگے کفر دے دل تے تالے ہن۔ واہ۔ پئی گل وچ ہک زنجیر اے۔ بہت اعلیٰ۔ لگے کفر دے دل تے تالے ہن۔ واہ واہ۔ پئی گل وچ ہک زنجیر اے۔ تے جتھے کفر دی شاہی دل کھوٹے ہون، واہ، نہیں وسدی اوہ جاگیر اے۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ جتھے کفر دی شاہی دل کھوٹے ہون، نہیں وسدی اوہ جاگیر اے۔ بہت اعلیٰ۔ تے اگلا دوہڑا سنیا اے سائیں کہ تیرا حسن گلاب دی پتیاں وچ۔ واہ واہ واہ۔ تیرا حسن گلاب دی پتیاں وچ، تیرا نور کہ وچ ماہتاب اے۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ تیرا حسن گلاب دی پتیاں وچ، واہ واہ۔ تیرا نور کہ وچ ماہتاب اے۔ تیری رنگت نوں ویکھ کے انج لگدا اے۔ واہ۔ تیری رنگت نوں ویکھ کے انج لگدا اے جیویں ہوندا شوخ گلاب اے۔ واہ واہ، واہ واہ۔ تیری رنگت نوں ویکھ کے انج لگدا اے جیویں ہوندا شوخ گلاب اے۔ تے تینوں ویکھ کے دل میرا ٹھردا اے۔ واہ۔ تینوں ویکھ کے دل میرا ٹھردا اے۔ تینوں ویکھن ڈھیر ثواب اے۔ بہت اعلیٰ۔ تے کدی لگا مل دیدار کرا۔ واہ واہ۔ کدی لگا مل دیدار کرا، خود لاہ تنویر حجاب اے۔ بہت سوہنا جی۔ خود لاہ تنویر حجاب اے۔ واہ واہ۔ تے مڑ سنیا اے سائیں کہ تیرا حسن گلاب دی پتیاں وچ۔ واہ واہ۔ تیرا حسن گلاب دی پتیاں وچ، تیرا نور کہ وچ ماہتاب اے۔ بہت اعلیٰ۔ تیری رنگت ویکھ کے انج لگدا اے جیویں ہوندا شوخ گلاب اے۔ واہ واہ۔ تے تینوں ویکھ کے ٹھردا اے دل میرا۔ واہ۔ تینوں ویکھن ڈھیر ثواب اے۔ بہت اعلیٰ۔ کدی لگا مل دیدار کرا، خود لاہ تنویر حجاب اے۔ بہت سوہنا۔ تے اک دوہڑا جی ایہہ فرمائش تے لکھیا جی میں، بڑی ایہہ فرمائش آئی۔ جی، جی۔ اک دوہڑا ایہہ سندے پئے ہوسن، جنہاں سانوں فرمائش کیتی، ایہہ محسن سیال صاحب، تساں ذرا غور نال سنیا اے، تساں فرمائش کیتی آہی کہ تیرے وس جو نہیں او دل کملا۔ واہ واہ۔ تیرے وس جو نہیں او دل کملا۔ او دل کملا۔ واہ واہ۔ دل اچی جا تے لا نہیں۔ واہ واہ، سوہنا جی۔ تیرے وس جو نہیں، واہ واہ۔ او دل کملا، واہ واہ۔ دل اچی جا تے لا نہیں۔ تے جیہڑے بھار کہ چاونے اوکھے ہن۔ واہ واہ۔ جیہڑے بھار کہ چاونے اوکھے ہن۔ کہ چاونے اوکھے ہن، او بھار سراں تے چا نہیں۔ بہت اعلیٰ۔ جیہڑے بھار کہ چاونے اوکھے ہن، واہ واہ۔ او بھار سراں تے چا نہیں، تے اوہنوں نہ چا کر، ہوندا کجھ وی نوں۔ واہ واہ۔ اوہنوں نہ چا کر، ہوندا کجھ وی نوں۔ ہوندا کجھ وی نوں۔ جند توں تنویر پھسا نہیں۔ واہ واہ۔ تے چنگی توبہ اے اوہناں سنگتاں توں، جتھے ہووے سنگت نبھا نہیں۔ بہت اعلیٰ جی، بہت اعلیٰ۔ تے چنگی توبہ اے اوہناں سنگتاں توں، جتھے ہووے سنگت نبھا نہیں۔ واہ واہ۔ تے محسن صاحب وت سنیا اے کہ تیرے وس جو نہیں او دل کملا۔ واہ واہ۔ دل اچی جا تے لا نہیں۔ واہ۔ تے جیہڑے بھار کہ چاونے اوکھے ہن، او بھار سراں تے چا نہیں، اوہنوں نہ چا کر، ہوندا کجھ وی نوں۔ جند توں تنویر پھسا نہیں، تے چنگی توبہ اے اوہناں سنگتاں توں، جتھے ہووے سنگت نبھا نہیں۔ واہ۔ تے اگلا دوہڑا سنیا اے سائیں کہ خود غرض جو ہاؤں، خود غرضیاں وچ۔ واہ واہ، واہ واہ۔ خود غرض جو ہاؤں، خود غرضیاں وچ، ساڈا کیتا بہوں نقصان اے۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ خود غرض جو ہاؤں، خود غرضیاں وچ، ساڈا کیتا بہوں نقصان اے۔ اج رونق کوئی نہ چہریاں تے۔ واہ واہ۔ پیا دسدا جگ ویران اے۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ اج رونق کوئی نہ چہریاں تے، پیا دسدا جگ ویران اے۔ تے اج شہر دے ہر چوراہیاں تے۔ واہ۔ اج شہر دے ہر چوراہیاں۔ چوراہیاں تے ساڈی غربت دا اعلان ای۔ واہ واہ۔ تے سانوں رولیا ای شہر دی گلیاں وچ، تیری ہک تنویر اڑان ای۔ بہت اعلیٰ، بہت۔ سانوں رولیا ای شہر دی گلیاں وچ، واہ واہ واہ۔ تیری ہک تنویر اڑان ای۔ تے آخری دوہڑا جی تہاڈے واسطے، باقی انشاءاللہ مڑ تہاڈے واسطے دوہڑے لے کے آواں گے۔ تے دوہڑا سنیا اے جی کہ مجبوراں تے اللہ راضیاں دا واہ واہ۔ کوئی کدن سہارا ہوندا ای۔ واہ واہ، بہت اعلیٰ۔ مجبوراں تے اللہ راضیاں دا واہ واہ۔ کوئی کدن سہارا ہوندا ای، کوئی زخماں تے نہوں مرہم رکھیندا۔ واہ واہ۔ بہوں اوکھ گزارا ہوندا ای۔ واہ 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 واہ۔ تے اوکھا لگدا ای رات دا ہر لمحہ۔ واہ۔ اوکھا لگدا ای رات دا ہر لمحہ، میرا یار نتارا ہوندا ای۔ جیہڑا دل تے چلدا اے او خنجر نہیں، تنویر او آرا ہوندا ای۔ واہ واہ۔ جیہڑا دل تے چلدا اے او خنجر نہیں، تنویر او آرا ہوندا ای۔